الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وعلی وعلى آلہ وأصحابہ وأزواجہ وأولاد رسولہ وذریاتہ وأولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد بسم اللہ الرحمن الرحیم وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد واصحاب سیدنا محمد وبارک وسلم وصلی علیہ یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین یا جد الحسن والحسین والا آلکا وصحابکا یا رحمتا للعالمین بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ حب نبی ہے مہر علی مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ماں بین پیا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما اللہ محمد چار یار
حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید. حمد و ثناء بعد تاجدار عرب و عجم فخر بنی آدم مولا کل ختم رسول احمد مجتبی حضرت سرور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر ہدیہ درود و سلام عاجزانہ غریبانہ مسکینانہ پیش کرنے کے بعد حضرات ذی وقار عظیم المرتبت مسلمان ساتھیوں، ذیقعدہ شریف دا جمعۃ المبارک اللہ تعالیٰ اس عزت و شرف والے دن دا صدقہ عالم اسلام دی اللہ خیر فرمائے. کشمیر، بوسنیا، چچینیا، عراق، فلسطین، شام، غزہ، برما دے مسلمانہ دی اللہ تعالیٰ غیب دے خزانیاں چوں مدد فرمائے. حضرات گرامی، قرآن کریم چو چند سارے کلمات طیبات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اس دے ضمن دے اندر چند ساریاں مروزات تساں نیک لوکاں دے ذہن نشین کرنیاں نے. اللہ تعالیٰ حق بیانی دی اور اس دے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ دا شکر ہے کہ جس نے منو تے توانو اپنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنایا ہے، مسلمان بنایا ہے، اور پھر جمعۃ المبارک دا دن ساڑی زندگی ایک مرتبہ پھر سانو نصیب فرمایا ہے. اللہ کریم اپنے حبیب دا صدقہ جمعۃ المبارک دی اے مختصر حاضری اپنی بارگاہ میری تے تہاڈی قبول فرمائے. قرآن کریم کے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. اللہ اندہ کچھ لوگ مینوں مندے نے پر بے ایمان نے، آخرت اتے یعنی قیامت اتے ایمان رکھ دے نے پر بے ایمان نے. یا اللہ تینوں منن والا تیری آخرت تے ایمان رکھن والا یوم قیامت نو منن والا بھی بے ایمان ہو سکتا ہے. فرمایا ہاں، صرف منو منیا گل نہیں بننی، اگر میرے منن نال میری ذات نو منن نال منو آہد تے واحد منن نال صرف گل بندی ہوندی، رب رب کیتیاں تے میری بارگاہ سجدے کر دیاں گل بندی تے میں شیطان نو کدی نہ آندا فخرج نکل جا. وَقَانَ مِنَ الْكَافِرِينَ کہ تو کافراں وچ ہو گئے. شیطان اج بھی انہوں مندا ہے، آہد مندا ہے، واحد مندا ہے، آخرت ایمان رکھدا ہے،
لیکن اللہ نے اعلان کر دیتا ہے وقان منل کافرین، تو کافراں وچوں میں معلوم ہویا نیرا رب نو منن نال بندہ مومن نہیں ہوندا۔ یا اللہ مومن کیویں ہوے گا؟ فرمایا جنی دیر تک نبیاں صدیقاں شہیداں تے ولیاں تے ایمان نہیں رکھے گا میں انہوں مومن تسلیم ہی نہیں کردا۔ سب تو پہلے اونا آلہ عرفہ لوکاں تے ایمان رکھے جڑے انعام یافتہ جو سب تو پہلا درجہ رکھ دینے یعنی انبیاء کرام، پھر انہاں تے ایمان رکھے جڑے صدیقین نے، پھر انہاں تے ایمان رکھے جڑے شہداء نے، پھر انہاں تے ایمان رکھے جڑے صلحاء نے۔ اے او نے جنہ دے رستے دا ہر مومن متلاشی ہے۔ صراط الذین انعمت علیہم، اللہ مینوں سیدھے رستے تے چلا، رستہ انہاں لوکاں دا جنہ تے تو انعام فرمایا ہے۔ تو حضرات انعام یافتگان جڑے نے جنی دیر تک بندہ انہاں تے ایمان نہ لے آئے بندہ کامل مومن ہو سکدا نہیں۔ میرے تے تواڈے نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے دور مقدس کے اندر ایسے بھی لوگ ہیں سن جڑے آندے سن اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اسی تینوں بھی کچھ مننے ہاں، تیرے رب نو بھی مننے ہاں، مگر ادا ساڈے اے ہی نے جنہ دی اسی پوجا پہ کرنے ہاں۔ لیکن اللہ نے اونا واسطے بھی فرما دیتا، فرمایا اس طرح منو تے میں قبول نہیں کردا، منو بھی منو تے پھر بھی قبول نہیں کردا۔ نالے تسی رب رب کرو تے نالے رام رام، نا اینو رام نو چھڈ کے لاتو عزا نو چھوڑ کے صرف میرے محبوب دی غلامی دا پٹا پا کے منو منو تے میں تہاڈی غلامی نو قبول کراں گا۔ ایک طرف مندر چ جانا، دوسری جانب کہنا کہ اسی اللہ نو بھی مننے ہاں۔ اللہ فرماندا ہے منو انج دا منیا قبول نہیں، منو صرف وہی قبول ہے جڑا نبیاں صدیقاں شہیداں تے ولیاں تے ایمان رکھے۔ لیکن وہ تے نبی نو نہیں سن پہ ماندے، اگو صدیق نو کتھوں ماندے، شہیداں نو کتھوں ماندے تے ولیاں نو کتھوں ماندے؟ وہ تے پہلے درجے دے مکمل اقراری نہیں سن۔ کیڑی ایسی سازش ہے جڑی کافراں نے نہیں رچائی؟ لیکن یہ تے میری سرکار دا کمال ہے جڑے اللہ نے اپنے محبوب نو فضل و کمال عطا فرمائے نے، معجزات بھی، کمالات بھی، حسن جمال بھی۔ اپنے تے اپنے بیگانے بھی میرے مصطفیٰ دے حسن دی تعریفاں کر دے رہندے سن۔ مکے دے سرداران کئی سازشاں کر کے ناکام ہو گئے، اتنیاں سازشاں کیتیاں کہ ایک بھی سازش انہاں دی کامیاب نہ ہو سکی۔ وہ پتہ کیوں نہیں ہو سکی؟ چونکہ مصطفیٰ دی عزت عظمت دا وارث اللہ اپنے نبی نو عزت تے عظمت کنے عطا کیتیاں نے؟ تے جنوں اللہ عزت تے عظمت عطا کرے کون ہے جڑا انہوں پریشان کرے تے ذلیل کرے تے رسوا کرن دا ارادہ رکھے؟ انہاں سارے ارادیاں دے اندر ضلالت لبی تے کافراں نو پریشانیاں بہت بڑیاں تے کافراں دیاں، رسوائی ہوئی تے کنہ دی؟ کافراں دی۔
عزت ملی تے کنو مصطفی کریم صلی اللہ علیہ وآلہ. بڑیاں جانب تو ذلیل و رسوا ہوئے. ابو جہل نے یمن دا ایک بادشاہ سی جدا نام سی حبیب یمنی. انہوں ایک خط لکھیا. خط لکھ کے نا او دے اندر جڑی عبارت ہے او دا مختصر جیا اشارہ صرف تمہیں سنانا ہے. حبیب یمنی مکے دے اندر میرا ایک بھتیجا رشتے وچ انہیں نبوت دا کیتا ہے دعویٰ تے لوگ دن با دن او دے گرویدہ ہوئی جا رہے نے تے او دے خدا اتے ایمان لے آ رہے نے تے ساڑھے اباؤ جداد دا دین مکدہ پیا لوگ او دے دین نو قبول کر رہے نے. جنی جلدی ہو سکتا ہے تو مکے پہنچ. اے دے اندر تخیر نہیں کرنی, جلدی تو جلدی پہنچ. حبیب یمنی یمن دا سردار بادشاہ جدوں نو خط ملیا او فوری طور تے نا فوری مکے دی طرف روانہ ہو گیا. مکہ المکرمہ دے اندر ابو جہل او دے انتظار کردیا حبیب یمنی آیا ابو جہل دے قریب. جدو پہنچ گیا تے ابو جہل نو ملیا. ابو جہل کھلوتیاں ہی انہوں داستان سنان لگ پیا. او بڑا سونا ہے, او گل کردہ ہے تے آندہ ہے میرے تے اللہ دا قرآن نازل ہوندہ ہے, آیات بینات نازل ہوندیاں نے تے جڑے لوگ او دا حسن و جمال ویندے نے او بھی گرویدہ ہو جاندے نے, جڑے او دے معجزات ویندے نے او بھی گرویدہ ہو جاندے نے, جڑے او دی چال تے رفتار ویندے نے او بھی گرویدہ ہو جاندے نے. کئی تے وچوں ایسے نے جڑے او دے زلفاں دے قیدی بن کے بیٹھے ہیں. او حبیب یمنی نے آکھیا او کدلے بٹھا بہ کے گل کرنے او لے گیا گھر جا کے بیٹھا, نہ پانی پوچھیا نہ پانی پیایا. پھر وہی داستان انہیں آکھیا کوئی ساہ لے لیندے تیرے نال کرنے ہیں گل, پانی تے کو پیا. انہیں خیر پانی دا اہتمام کر کے انہوں پانی پیایا. پھر داستان شروع کر دیتی. حبیب یمنی نے آکھیا اپنے سردار بلا, سارے مکے دے سردار جمع کر لے. سارے جدو اکٹھے ہوئے انہاں ساریاں نے میرے نبی دیاں تعریفاں ہی سنائیاں. در حقیقت تو یہ سمجھ رہے سن کہ اسی دی مخالفت سنا رہے ہیں. وہ مخالفت نہیں سی, در حقیقت حضور دیاں شانہ سن. اے کہنا کہ وہ بڑا سونے جیڑا انہوں ویکھے اودا ہو جاندہ ہے. اے حضور دی وہ شان سی کہ مخالفت سی؟ وہ اپنے والوں مخالفت سمجھ رہے سن, لیکن ہے کی سی میرے نبی دی شان. سارے بولو میرے نبی دی, سارے بولو میرے نبی دی شان سی. وہ کہہ رہے نے وہ جیڑی گلی چو گزر دے وہ دیاں خوشبومیں ہی نہیں جاندیاں. اینڈ تک کی آندے نے ہے وہ جادوگر ہے تو لوگ دا کلمہ پڑھن لگ پے نے. حبیب یمنی نے سارے دیاں گلاں سن کے نا اینڈ تے بولیا کی آکھیا حبیب یمنی نے. حبیب یمنی کہندا ہے مکے والیو انج کرو نو ایتھے بلا لو او دے نال گل بات کرنے اج گل کران گے لگ پتا جائے گا سچا ہے یا جھوٹا ہے. اگو ابو جہل بولیا, بول کے کہنے لگا حبیب یمنی انہوں اسا کول نہیں بلانا, اگر یہ ایتھے آ گیا تامی کم خراب ہو جانے, جے اسی دے کول ٹر گئے تامی مسئلہ الجھ جانے. حبیب یمنی کہیں دے انہوں کول بھی نہیں بلانا, او دے کول بھی نہیں جانا, تے مسئلہ کی میں حل ہوئے گا. ابو جہل ایدی وجہ کی ہے. ابو جہل بول کے کہنے لگا حبیب یمنی تو نہیں جان دا او سونا ہی یہ ڈائے
جے تو ایک دفعہ ویکھ لیا کدلے تو بھی او دے کلمے نہ پڑھن لگ پئی تو تے آیا اج اسی روز ایتھے وہنے پے جیڑا ہوندا ہے نا جیڑا ہوندا ہے او دا ہو جاندا ہے اس نو جمال ہی بڑا ہے تے مینوں خطرہ ہے بلایا بھی آپ ہی ہے تے یار بھی یہ بڑا پکا ہے تے ڈردا بھی آپ ہی ہے پیا جڑے کانے ہون نا کانے انہاں نو اپنے بلا کے بھی اندروں کانا پن نہیں جاندا میں ٹھیک کہہ رہا غلط کہہ رہا ہزارہ پریا چ میں بیٹھا تساں بھی بڑیاں پریا ویکھیاں ہونیاں نے اساں پریا چ بڑے بڑے بندے ہیں جدے ویکھے نے بڑا بڑا انہاں دا جم کٹھا ہوندا ہے بڑی مگر اپروچ ہوندی ہے ہوندے کانے نے تے جدوں کوئی گل ہوے نا پھر وہ دائیں بائیں نظراں پھیر کے تے اپنے آپ ہی اندر محسوس کردے نے ہے تے کانے ہاں پر کریے ہن کی تے ابو جہل نوں بھی محسوس پیا ہوندا سی کانے تے ہے ہاں کریے ہن کی پتہ تے انہوں ہے سی جتنے کمالات وہ ویکھ چکیا سی تسی مینوں دسو مٹھی وچ انج کینکریاں لے کے جائے تے آکھیا محمد جے دسے تے میں کلمہ پڑھ لاں تے حضور کہن میں دساں یا تیری مٹھی والی چیز دسے میں کون ہاں حضور انگلی دا اشارہ کرن تے کنکریاں کلمہ پڑھن لگ پین تے ابو جہل پھر آکے نہیں نہیں میں نہیں ماندا جادوگارے اے جادو وے قدرت مسکرا کے کہن لگی تینوں جادو ہی نظر آندا رہے گا لیکن قیامت دیاں دیواراں تک لوگ اس نے مصطفیٰ وچ گرویدہ ہوندے ہی رہن گے حضرات گرامی ذرا توجہ دیا جے بڑی قابل غور حبیب یمنی نے آکھیا بلا ایتھے ایتھے گل کر لینی جے کول نہیں جانا ایتھے اپنے مکان دے اندر اپنی بیٹھک دے اندر گل کر لینی اس تو بغیر کوئی حل نہیں ہن فیصلہ ہو گیا اسی محمد نو دعوت ٹورنے تے محمد ہون گے پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم پھر پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اسی بلانے او ساڑھے اس میٹنگا دے اندر آن گئے ساڑھے اس کمرے چاؤن گے گھر میں چاؤن گے اسی یہ تھی گل بات کران گے لیکن پیغام ٹورن تو پہلے اپنے انو کی کہہ رہی ہے اوہ کافروں جدو مسلمانہ دا نبی آئے کوئی کھلو کے او دا استقبال نہ کرے او دا استقبال وچ کوئی بھی کھڑا نہ ہوئے قدرت مسکرا کے کہن لگی تسی نہ بھی کھلونا چاہو میں انتظامی اجدہ کراں گا جیڑا نہ کھلوتا نالے کن مروڑاں گا نالے یار دا استقبال کراواں گا آج فرق ہے کوئی زندہ زندہ حضرات گرامی ذرا توجہ دیا جے بڑی مہربانی اللہ اکبر کبیرہ کائنات علیو کافرہ نے پروگرام بنا لیا ایک کافر جن نے پروگرام کر دے سن بند کمریاں چھے اللہ تعالیٰ انہاں دی خفیہ تدبیر فرماندہ سی اپنے نبی دے کافران دے احوال بیان فرما دیندہ سی ہیں اللہ اکبر کبیرہ حضرات گرامی ذرا توجہ دیا جے بڑی مہربانی اللہ اکبر کبیرہ ہویا کی کافرہ نے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو دعوت دینی دی
کہ تسی ساڑے گھر تشریف لے آؤ، ساڑے مجمع دے اندر آؤ، اس اجلاس دے اندر آؤ۔ میرے نبی نو جدو دعوت چلی گئی، رب قدیر نے فرمایا اے جبریل جی رب جلیل، فرمایا جی کافرہ نے اے پروگرام بنایا لیکن تمہیں ملائکہ نو نہ لے کے چلا جا۔ جدو میرا یار آوے جڑا نہ کھلوے او دے کان مروڑ کے میرے یار دا استقبال کرانا ہے۔ جڑے حضور نو نہیں ماندے، سلمان تصیر ورگے نہیں سمجھے تسی، انہوں نے کہا میں اس قانون کو نہیں مانتا، یہ کالا قانون ہے ناموس رسالت کا۔ ممتاز قادری پھر منوا لیا کہ نہیں؟ انہوں نے کہا لے ہاں ممتاز حسین قادری، ممتاز حسین قادری غازی ملت شہید ناموس رسالت ممتاز قادری نے کہا آج تو نے یہ ایک مرتبہ کہا ہے تمہاری گردن اتار دیں گے تاکہ قیامت کی دیواروں تک پاکستان میں کسی کو یہ کہنے کی جرات نہ ہو یہ ملک تو بنا ہی مصطفیٰ کی عزت و عظمت بیان کرنے کے لیے ہے۔ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا اب قیامت کی دیواروں تک کسی کو جرات نہ ہوگی۔ پاکستان میں ناموس رسالت کے قانون کو جو کالا قانون کہے گا پہلے 100 مرتبہ سوچے گا کہیں میرا مسئلہ سلمان تصیر جیسا تو نہیں ہوگا ہے؟ جنوں اس طرح اللہ تا کرے تے ساریاں اس طرح ہیں نہیں حضور دیاں، شانہ ساریاں کی دیاں نے حضور دیاں ہیں۔ حضرات گرامی ہویا کہ میری سرکار نو دعوت چلی گئی ہے، حضور تشریف لے آ رہے ہیں، حضور پاک تشریف لے آ رہے ہیں تے رستے دے اندر بڑے بڑے دیوانے تے مستانے بھی کھڑے نہیں، وہ بھی عرض کر رہے ہیں حضور میرے وال بھی نظر کرم، میرے ویڑے بھی راج دیوانے تے ہیں نا، آج حضور نے ادھروں لنگنے آنے سرکار آ رہے نے، حضور آ رہے نے، حضور پاک آ رہے نے۔ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے تڑا جا ہور نوجوان اپنی آواز نو محبت والی آواز بنا کے پڑھو ذرا، کدی آؤ غریباں دے محلے یہاں، کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یہاں، لا کدی آؤ غریباں دے یا رسول اللہ یہاں حبیب اللہ، کدی آؤ
غریباں دے محلے یا میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور تشریف لے آ رہے ہیں، خرامہ خرامہ کتنی پیاری چال دے رفتار، حضور تشریف لے آ رہے ہیں، کافر انتظار پہ کر دینے، کافر انتظار پہ کر دینے، اوہ لوگاں جبریل بھی اس میٹنگ گاہ وچ آیا ہے، نال ملائکہ نو بھی لے آیا ہے۔ ابو جاہل تے حبیب یمنی انہاں دوواں دے درمیان، پھر باقی جتنے کافر سن انہاں دے درمیان فرشتے کھڑے ہو گئے۔ جدو آیا نا سونا، سرکار نے اندر قدم ٹکایا، اے سارے بیٹھے سن، سارے بیٹھے سن، کوئی انہاں دا ارادہ نہیں سی اٹھن دا، بالکل اے برجمان سن۔ سب تو پہلا کن مروڑے ابو جال تے حبیب یمنی دے، انہاں دے کن مروڑے گئے تے نال ہی اٹھن لگ پئی، تے حبیب یمنی جڑا ابو جال نو کونی مار کے آندا ہے، بے مانا منا سانو کرنا سے پہلا یا پہی اٹھ پیا، انہیں آکھیا میں نہیں اٹھیا، پتہ نہیں کون ہے، کن مروڑی جاندہ ہے، کھڑا کری جاندہ ہے، پرسانی نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ سانی، نہ کوئی میرے سونے سانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ، رب نے بہدایا شان، رب نے بہدایا شان، آمنہ دے لال دا ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ ثانی، نہ کوئی میرے سونے، نوجوان بول کے آنکھوں ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ، رب نے بہدایا شان، رب نے بہدایا شان، آمنہ دے لال دا ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ ثانی، نہ کوئی میرے سونے نہ بھی لج بالدہ ثانی، نہ کوئی میرے سونے۔ سارے کافران اٹھ کے میرے تے تواڈے نبی رحمت دا کیتا استقبال، جڑے کہندے سن اساں نہیں اٹھنا، جڑے نہیں سن مندے، رب انہاں کولوں بھی یار دا استقبال کروا رہا ہے۔ ایک گل نہ کر دے تو نہ انج ہوندا، انہاں گل کیتی کہ آن گے تو اساں اٹھنا نہیں، اٹھے کہ نہ اٹھے، اللہ اکبر کبیرہ۔ سب تو پہلا سرکار حضور نے تشریف رکھی، سرکار نے فرمایا چلو سارے بیٹھ جاؤ، سارے بیٹھ گئے۔ معلم کائنات آ گئے نے، سردار امام الانبیاء آ گئے نے، خاتم الانبیاء آ گئے نے،
سارے بہ گئے. میرے تو تواڈے آقا نبی رحمت شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضور پاک نے حبیب یمنی نو مخاطب کیتا. حبیب یمنی تو یمن چو آیا ہے تے کر گل کی چاہنا ہے. او دے ذہن وچ خیال آیا انہاں نو میرے نام دا بھی پتہ ہے. حضور نے تے گل کیتی حبیب یمنی نال. ابو جہل بولیا. ہن تانوں پتہ ہے ابو جہل جڑا ہے او سردار سی تے او چاہندا سی کہ پہلا گل میرے نال ہوے تے پھر گل لگے ہوئے. ابو جہل بولیا میں تانوں اودی ٹیون وچ ہی دسن لگا تے اے ٹیون کتاباں چوں نہ لبدے پھریا جے. کتاباں چوں ٹیون نہیں جے لبدی. کئی بندے ہر گل کتاباں چوں لبن ٹر پیندے نے تے کئی گلاں کتاباں چوں نہیں لبدیاں. کوئی اندر دی بھی کوئی گل ہوندی ہے. تے گل اس واسطے کرن لگا اج کل کئی مولوی ایسے بھی نازل ہوئے نے او ہر تقریر نو سن کے تے پھر لبدے رہندے نے. گل کتھے ویا کتھے ویا کہ او ایک منڈی بہودین دا مولوی ہے لکھدا اپنے نام نال سید ہے. اللہ ہی جانے سید بھی ہے کہ نہیں ہے. واللہ عالم حرکتاں تے اودیاں سیداں والیاں نہیں. لوگ انہوں مزمل شاہ کہندے نے لیکن وہ ہر گل دے اوتے تبصرہ بڑا عجیب قسم دا کردا ہے کہ لوکاں نو پتہ لگے ممی ہے ہماں ممی ہے ہماں ممی ہے ہماں. میں کہا شاہ جی جے تے تسی سید ہو پھر تے لوکاں نو آپ ہی پتہ لگ جائے گا تسی ہے وہ. تے جے تواڈے اندر کوئی ہل چل لے تے پھر جڑا کام تسی کرن دے ہو بالکل جائز کرن دے ہو. ایک دن اونوں نہ پتہ لگ جائے کہ ٹیون کیڑی کتاب چ چشتی صاحب نے پڑھی ہے. اس واسطے میں گل کر چلنا اے ٹیون نو کتاباں چ نہ لبیا جے. مت مزمل شاہ کول مووی ٹر جائے تو لبدا پھرے اے چشتی صاحب نے کیڑی کتاب چ ٹیون کڈ کے بیان کیتی. شاہ جی اے کتاباں چ ٹیون نہیں جے ہے. توجہ ہوے بڑی قابل غور. ابو جہل کہندا ہے محمد انہاں نو میں بلایا ہے. کی خیال ہے اے میرے بلاوے دے تھے آئے نے آج نہ جڑا سوال کرنا ہے او دا جواب تساں دینا ہے. نسل او دی مکی نہیں ہے بھی زندہ ہے. اے تے لکھاں سلام ہون امیر المجاہدین علامہ خادم حسین رضوی علیہ رحمہ نو جنہ نے نظریہ ختم نبوت اینا بیان کیتا ہے نموس رسالت دے دفاع ہوتے اینا واز کیتا ہے کہ بد بزبہ دے منہ تے بھی ٹھپے لگ گئے ہیں. میری سرکار نے فرمایا حبیب یمنی تو سوال کر کی کرنا چاہنا ہے. ہن پہلا سوال سنو حبیب یمنی دا تے سرکار دا دے تے جواب ویکھو. میری سرکار نے فرمایا حبیب یمنی سوال کر. حبیب یمنی کہندا اے محمد تسی پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم. حبیب یمنی کہندا ہمیشہ سچا نبی ہوندا جڑا آسمان دیاں خبراں جاندا آسمان دے بید جاندا بیٹھا زمین تے ہوے تے خبراں عرشاں دیاں دیندا ہوے. میرے کریم نبی نے فرمایا حبیب یمنی منو تو عقل مند لگنا ہن جنوں حضور کہنا عقل مند او کیویں بے ایمان رہ سکدا ہے. حضور کہہ دینا عقل مند او بے ایمان کیویں رہ سکدا ہے. میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حبیب یمنی منو تو عقل مند لگنا بول تیرا سوال کی ہے. آندا میرا پہلا سوال ہے اے آسماناں تے جیڑا چند چڑھدا ہے اے دے دو ٹکڑے کیتے جان اے دے دو ٹکڑے کیتے جان. میرے کریم نبی نے فرمایا حبیب یمنی
اج شاماں پہن گیا تیرے سوال دا جواب دیاں گے جدو چند چڑھے گا تیرا جواب مکمل دیاں گے تو دوسرا سوال کر انہیں آکھیا نہیں میرا پہلا سوال دا جواب آئے گا پھر دوسرا سوال کروں گا حضور نے پھر فرمایا او تے شام پوے گی چند چڑھے گا پھر تیرا جواب مکمل ہونا ہے لیکن تے شاماں نہیں پئیاں تو ہور سوال کر انہیں آکھیا ہور سوال بعد وچ ہی کراں گا سرکار اٹھے سرکار نے فرمایا شاماں پہن گیا مکے دی فلاں پہاڑی تے آ جائے کائنات دے لوکاں جدو سرکار چلے گئے ابو جہل اٹھیا کہن لگا حبیب یمنی ایڈا چھوٹا سوال کر دیتا ہی تو نہیں جاندا اے چند دے دو ٹکڑے بھی ہو جانے نے اللہ حق چاہتا یا نبی صلی اللہ علیہ وسلم کسے مقام تے میں پڑھدا ہواں حضور دا نا آ جائے مینوں نام یاد رہے تو تسی اپنے منہ چ ضرور پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم میں تے واز کر رہا ترتیب نال پڑھی جانا ہے لیکن سنن والے تے ضروری ہے حضور دا نا سن کے پھر درود و سلام نہ پڑھے او دی ناک خاک آلودہ ہوئے جدو حضور دا نا آوے عاشق دا کام ہے دیوانے دا کام ہے مستانے دا کام ہے غلام دا کام ہے اپنے آقا مولا تے درود و سلام پڑھے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات گرامی ذرا توجہ دیا جائی ہویا کی میری سرکار تے چلے گئی ہونے سارے مگر آپس میں تذکرے کر رہے نہیں تے ابو جال کہہ رہی ہے تو نہیں جاندا او جادو کر رہی حبیب یمنی کہندا ہے اج جادو دا پتہ لگ جانا ہے اوے ابو جالا کسے دا جادو نہ چند تے چل دے نہ سورج تے چل دے چند تے سورج تے جادو نہیں چل شامہ پہ گئی ہیں ابو جال عتبہ شیبہ ولید بن مغیرہ اے سارے بےمان سردارہ نے مکہ کٹھے ہوئے تھے حبیب یمنی نو نال لے کے تے چڑھ گئے پہاڑ دے ہوتے حضور بھی چند سارے غلاماں نال تشریف لے آئے تے چند سی 14ویں رات دا اپنے جو بندے پر نال بدلیاں بھی نکلیاں سن چھوٹیاں چھوٹیاں چند کدی بدلیاں دے اندر کدی بدلیاں تو باہر لگدا ہے چند نو بھی خبر ہو گئی ہے اج یار نے انگلی دا اشارہ کرنا ہے اے لوکو چند کدی بدلیاں دے اندر کدی بدلیاں تو باہر میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم چند سارے غلاماں نو نال لے کے حضور پہاڑ تے چڑھے میری سرکار نے فرمایا حبیب یمنی تیرے سوال دا جواب پورا ہون لگئی میری سرکار نے سب دی توجہ کرا لئی لجپال نبی نے انگلی دا اشارہ فرمایا ہے چند دو ٹکڑے ہو گیا ہے تیری انگلی نے چند کیتا دو
مدینے دے چن سونیا تیری انگلی نے چن کیتا دو مدینے دے چن سونیا تیری انگلی نے چن کیتا دو مدینے دے چن سونیا اچھا کھو تیری انگلی نے چن کیتا دو مدینے دے چن سونیا تیری انگلی نے چن کیتا دو مدینے دے چن سونیا انہاں نبیاں چ تیری لو مدینے دے چن سونیا انہاں نبیاں چ تیری لو مدینے دے چن سونیا انہاں نبیاں چ سارے آکھو انہاں نبیاں چ تیری لو مدینے دے چن سونیا انہاں نبیاں چ تیری لو مدینے دے چن سونیا انہاں نبیاں چ تیری لو مدینے دے چن سونیا اللہ زندہ تسی جدوں محبت نہ سبحان اللہ کہندے ہو شعر نال پڑھدے ہو نعرے دا جواب دیندے ہو میں سیال کوٹ جان تک تواڈے تے راضی رہنا تے جڑا حضور دی شان وچ مچل جائے جدے اندر حضور دا عشق نہیں نا وہ اپنے آپ نو زندہ ہی مردہ سمجھے جدے اندر عشق مصطفیٰ دی چنگاری لگ گئی ہے وہ اپنے آپ نو پکا جنتی سمجھے لیکن سمجھے اس نیت نال کہ او دی رحمت مینوں امید ہے وہ جنت حضور دا صدقہ عطا فرمائے گا امیدوار بن کے جدو چند دے دو ٹکڑے ہو گئے ہن کافراں دے سراں وچ کی پئی میں تے لفظ بولیا ہی نہیں ادا مطلب امت مسلمہ ساری نو پتہ ہے جدو کافراں دے سراں وچ کھے پئی بولو کی پئی کھے پئی تے ابو جہل نے سر چ کھے عتبہ شیبہ دے سر وچ کھے پئی تے حبیب یمنی جڑا ہے فوری انہاں دے وچوں نکلیا حضور دے قدماں چ جا کے ڈگ پیا آندا سونیا کلمہ پڑھا دیو غلام بنا دیو تسی واقعی اللہ دے سچے رسول حبیب یمنی نے اٹھایا فرمایا اٹھ کھڑا ہو پڑھانے ہیں کلمہ تینوں غلام بنانے ہیں پر ذرا گل یاد کر جدو تو بیٹھے آنکھیں اسی پہلے سوال دا جواب پورا ہوئے گا تو پھر دوسرا کرانگے او سوال تے ذرا بول او کر سوال کیڑا سوال ہے ہاتھ بن لے تے اکھان نظرہ نیویاں کر کے آندے لجبالا جتھے دل دے دیتا جائے بس نہیں بولے تھوڑا جائے تھے اچھا بولنا سی جتھے دل دے دیتا جائے جتھے کہنا جی اوتھے پھر لینا کی لجبالا ہن کوئی سوال ہی نہیں میرے نبی نے فرمایا نہیں بیان کر تیرا سوال کی ہے بول ذرا آندا لجبالا میری انتہا ہو گئی ہے تسی
واقعی اللہ دے سچے رسول ہو، اللہ دے سچے پیغمبر ہو، ہمیشہ سچا نبی ہو ہوندا ہے جڑا بیٹھا زمین تے ہوے، رہندا زمین تے ہوے تے خبراں رشدیاں دے، تسی اللہ دے سچے رسول ہو۔ حضور نے تیسری مرتبہ فرمایا حبیب یمنی دوسرا سوال کر، آندا حضور میرا سوال دا جواب مکمل ہو گیا اور سوال کوئی نہیں۔ حضور فرمایا ہو جڑا تیرے دل وچ سوال سی، جڑا تیرے لباں تے زبان وچ نہیں آیا، حبیب یمنی ہن سوال بھی میں آپ دساں گا، او دا جواب بھی ہن میں ہی دیواں گا۔ جدو سرکار نے فرمایا تیرا سوال میں آپ ہی دساں گا، ہائے ہائے بندہ مٹ جائے نا آقا پہ وہ بندہ کیا ہے رہے بے خبر جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ آقا وہ ہوندا ہے جنوں غلاماں دیاں ساریاں گلاں دا پتہ ہوئے، خبر ہوئے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بی بی یمنی تیرا دوسرا سوال، ہاتھ بدے ہوئے نے ابو جہل عتبہ شیبہ او کہن لگے او تو سانوں نہیں دسیا انہاں نوں کیویں پتہ لگ جانا ہے؟ لو بھائی گل پے گئی جے۔ ابو جہل ایک دن او گل بن گئی جے، انہیں تے سانوں نہیں دسیا۔ قدرت مسکرا کے کہن لگی انہاں تے تینوں نہیں دسیا پر میں تے یار نوں دسیا ہے نا۔ علیم بذات صدور تے میں ہاں، دلاں دے پیت تے میں جاننا، تے میں تے یار نوں خبر دیتی ہے نا۔ میری سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا حبیب یمنی تیرا دوسرا سوال ہے کہ تیری ایک بیٹی ہے، ہون اس وقت عمر دی 14-15 سال ہو گئی ہے، او اپاج ہے، ہتھاں تو بازواں تو پیراں تو گوشت دا لوتھڑا چار پائی تے پئی ہے۔ بڑے بڑے حکیماں کو علاج کرایا ہی، بڑے طبیباں کو علاج کرایا ہی، تے جڑے حکیم نو اپنے گھر لے کے گئے ہیں، جڑے طبیب نو لے کے گئے ہیں، او دے تے پابندی لائی یا بار تساں لب نہیں کھولنے، زبان جو ایک گل نہیں سنانی کہ بادشاہ دی بچی بیمار ہے، لا علاج ہے، او دا علاج ہی نہیں ہو رہا۔ حبیب یمنی تیرا دوسرا سوال ایسی انہوں شفا مل جائے، لے کلمہ پڑھ کر جا، اللہ نے تیری بیٹی نو بھی شفا عطا فرما چھڑیاں نے۔ سرکار دا پڑھیا انہیں کلمہ آندہ سونا میں تے کسی نو دسیا ہی نہیں، مکے آ کے بھی دھی دا تذکرہ نہیں کیتا۔ حضور تہانوں خبراں فرمایا حبیب یمنی آپ ہی تے آنا ہے سچا نبی وہ ہوندا ہے جڑا بیٹھا زمین تے ہوئے، خبراں عرش دیاں دے وے تیری دھی تے زمین اُتے ہی نا، میں تے عرش دے چند دے بھی ٹکڑے پیا کرنا ہوں۔ سرکار کو لئی اجازت، ہن ابو جہل تے عتبہ شیبہ تے سارے پہلا ہی سوال سن کے دے دا انداز ویکھ کے حبیب یمنی دا تے چلے گئے نا کھے لے کے، اے بھی انہوں نے مگر آیا ابو جہل دا دروازہ کھٹا، انہوں نے کہا ہن کدھر آیا ہے؟ انہوں نے کہا اپنا کام ختم ہو گیا ہے، میرا تیرا تعلق بھی ختم ہو گیا ہے، اسی تے غلام سونے دے، او جڑا میرا سازو سامان تھوڑا جا پہ ہے نا وہ مینوں پھڑا تے میں جاواں۔
انہیں کہا رہن دے بسترا کسی اور دے بھی کام آئے گا. انہیں کہا نہیں اج تو بعد بسترے نال اپنا تعلق ہی نہیں, ایک گھر ہی رکھاں گا, جتھے جاواں گا مصطفیٰ دا غلام بن کے جاواں گا, لوکی چاواں نال پئی آپ ہی بچھان گے. سازو سامان لیا تو پیچھے واپس نکل گئے. گھر گیا تو نے جا کے دروازہ کھٹکھٹایا, او جڑی او دی بچی ابھاج لولی تے لنگڑی, ابھاج ہتھاں پیراں تو نکاری. جدو بی بی امنی نے دروازہ کھٹکھٹایا, او دی بیٹی ہی دروازہ کھولن آئی تو کھول کے دوڑ کے اندر چلی گئی. حضرات بی بی امنی بڑا حیران ہویا, اندر گیا تے جا کے اپنی بیوی نو آندا ایک کی ماجرا ہویا, میں تے گوشت دا الوتھڑا چھڈ کے گیا سا. او دی بیوی آندی ہے حبیب یمنی اے میرے سرتاج, جدو مکے دے اندر تسی ایک پہاڑ تے کھڑے سو, او تے ایک سونا سونا زلفاں والا سونا نبی ہے, او نے انگلی دا اشارہ کیتا سی, چند دے دو ٹکڑے ہوئے نے, وچوں نور دیاں شواواں نکلیاں, اے بچی دے پئیے تے صحتیاب ہو گئی. حجابات اٹھے جدو تو تے کلمہ پہ پڑھنا سے, اسی کر رہ کے محمد دے کلمے پہ پڑھنے سا. اے سرتاج تیرے تے اوتھے کرم نوازی ہوئی ہے تے ساڈے تے ایتھے کرم نوازی ہوئی ہے. تے اینے رنگ لگے نے, اینے رنگ لگے نے, تینوں دسیے کی انہیں کہا تانوں کلیاں نوں نہیں لگے, ممی بڑا کچھ لٹ کے آیا. شاعر نے بڑے کمال دیے تھے, عکاسی کر کے خوب آکھیا جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری اوقات نہیں ہے. جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری اوقات نہیں. سب پڑھو جتنا دیا سر مجھ کو, اتنی میری اوقات نہیں. جتنا دیا جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری اوقات نہیں ہے. جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری گونج بہ جے درو دیوار گواہ ہو جان. اپنے اپنے ول ویکھو, مکان لبے, جائیداداں لبیاں, عزتاں لبیاں, شاناں لبیاں, شوقتاں لبیاں, مرتبے لبے. آکھو جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری اوقات نہیں ہے. جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری اوقات نہیں ہے. جتنا دیا سرکار نے مجھ کو, جتنا دیا سرکار نے مجھ کو, اتنی میری اوقات نہیں ہے.
یہ تو کرم ہے ان کا، ورنہ یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے۔ یہ تو کرم ہے مدینے دیا تاجدارا، سب تیرے کرم نے، یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات۔ تسی تے ہجے اس مقام تے نہیں پہنچے، نہ تسی سمجھ رہے ہو، نہ تسی انج حضرات سماعت کر رہے ہو، اپنی گل کرنا۔ او لوگو جے مدینے والا لج پالی نہ کردا، اج میں ذلیل و رسوا ہوندا۔ اے تے کرم ہے مدینے والے دا، عزتاں ملیاں، شاناں ملیاں، عظمتاں ملیاں، او مکان، کوٹھیاں، بنگلے، گڈیاں، سب کچھ ملی ہے، اے حضور دا صدقہ ملی ہے۔ یہ تو کرم ہے ان کا، ورنہ یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے۔ یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے۔ یہ تو کرم ہے۔ حضرات کوئی بھی ایسا نہیں جیدے تے حضور دی لج پالی نہیں، حضور دی کرم نوازی نہیں۔ کائنات دے لوگوں، اگر عیسائیاں دے گھر پیدا ہوندے نہ عزت ملنی سی، یہودیاں دے گھر پیدا ہوندے نہ پاکی پلیتی دا پتہ چلنا سی، نصرانیاں دے گھر پیدا ہوندے اے شان و شوکت نہیں سی ملنی۔ اے تے کرم ہے مدینے والے دا، اسی حضور دے غلاماں دے ویڑے وچ آئے ہاں، حضور دے غلاماں دے گھراں وچ آئے ہاں، حضور نے لج پالیاں کیتیاں نے۔ یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی۔ اپنی اپنی گل کر کے آکھو، عقیدت نال وفا نال انج کر کے، جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری بات نہیں ہے۔ او میں اپنے گریبان چ ویکھاں، میں گندا گناہاں دا پاپی، سیاہکار بدعمال، او نے جوگا نہیں جن نے لجپال مدینے دے تاجدار نے کرم کر دیتے نے۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری بات نہیں ہے۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری اوقات نہیں ہے۔ جتنا دیا سرکار نے مجھ کو، اتنی میری۔ مدینے دیا تاجدارا بڑے بڑے دعوے کیتے نے، وچ خطابت صرف تیری غلامی تے مان کر دیا ہویا تے کامیابی نہ لوٹیا۔ یہ تو کرم ہے ان کا، ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے۔ یہ تو کرم ہے مجھ میں ایسی
ایسی ہاں یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے ان کا ورنہ یا رسول اللہ لجپالا تیرے گن گا گا کے عزت شانہ پایا نے دشمن بھی راہ میں جہاد بن گئی تیری وجہ تو کھلو گئے نے یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی تھکے بندے نہ پڑھیا جے نہ تھکے ہاتھ چکیا جے جنہ تے کرم او ذرا بول کے آکھو جتنا دیا سرکار نے مجھ کو او دیوانے دی اپنی کفیت ویکھو نا او جدو کرم ہوئے ہون لجپالیاں ہویاں ہون مہربانیاں ہویا ہون او تو پھر عشق اپنے رنگ آپ ظاہر کر دے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے میں کچھ نہیں میرا رنگ بھی نہیں میرا روپ بھی نہیں اے لوگوں مینوں یار منان دا ڈھنگ بھی نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے ورنہ پڑھو یہ تو کرم ہے مجھ میں تو ایسی بات نہیں ہے یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے آخری مرتبہ اکھا بند کر لو خیال گنبد خضرا دا لے لو لجپالا مہربانا سب کچھ تواڈے صدقے ملیا عزتاں شاناں شوکتاں عروج بلندیاں درجات میں اپنی گل کراں اللہ دی قسم جو کہ آنا چشتی اے کپڑے بھی خریدن جوگا نہیں اے بھی نبی دا صدقہ پائی پھرنا وہاں اے رومال خریدن جوگا نہیں اے بھی حضور دی کرم نوازی نل خرید کے لے لیے سب کچھ حضور دے حضور دیاں ہی مہربانیاں نے جتنا دیا سرکار نے مجھ کو انج جتنا دیا اتنی میری اوقات نہیں ہے جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اے حاجی بشیر صاحب جناب عبدالوحید صاحب اینا لوکاں نو تواڈے ایک ایک دا نام لواں بڑا طویل لسٹ حاجی بوٹا صاحب ایک ایک دا نام لواں بڑی طویل لسٹ اینا نو پوچھو حافظ صاحب قرآن پڑھ دے نہیں اے اپنا کمال ہے نہیں نہیں اے مدینے والے دا کمال ہے اے نوجوان ایک بازو تو مزور ہے لیکن جدو سلام سرکار دی بارگاہ چ پڑھ دے نے حضرات آواز آپ ہی بن جاندی ہے اے حضور دے کرم نالی ہے میں بول رہا تسی بول رہے ہو اے بھی حضور دا کرم ہے
جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے، جتنا دیا میری اوقات نہیں ہے، یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے جڑا سمجھ دے میرے تے کرم دیا نگاہاں نے وہ پھر گنبد خضرا والے جی انگلی دا اشارہ خیالات تے تصوراں وچ کر کے آکھے یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے، یہ تو کرم ہے ان کا ورنہ یہ تو کرم ہے، یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے۔ پتہ آپ نو حالاں دا مندیاں نو گل لانا ایہو کم لجپالاں دا یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں ہے، جتنا دیا اللہ تعالی لبیک یا رسول اللہ لبیک، نعرہ رسالت صلی اللہ پیر سیال پیر سیال لجپال لجپال پیر سیال لجپال لجپال